السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما اللهم رب زدنا علما
والفرقان الحميد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين اللہ کی بوجھ دے بیزن گھبرانو کوئی گھبرانو کوئی شجرانو لوکی بوجھ دے بیزن گھبرانو کوئی گھبرانو کوئی شجرانو انہا در درد آپ جاریانو سونا ایک درد ات جکانا آیا کائنات بن کے امام آیا کل نبیاں دا سلطان آیا حمد و ثنا اللہ احکم الحاکمین دی پاک ذات واسطے درود و سلام امام المرسلین امام المجاہدین رحمت للعالمین آقا کائنات امام الرسل ختم الرسل جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسط حضرات عظیم وقار تسا حضرات دے سامنے جڑا مقام عالی شان میں اس وقت تلاوت کیتا ہے اے مقام عالی شان اللہ رب رحمان دی مقدس کتاب دا چوتھا پارہ تیسری سورت کا نام آل عمران اور چوتھے پارے دا نصف جیڑا جتھے نصف ختم ہو رہے ہیں اتھوں آیت مبارکہ میں تساں حضرات دے سامنے گوشت گزار کی تھی میرے بھائیوں آج دے جمعے دا موضوع انشاءاللہ مقصد آمد مصطفیٰ آقا علیہ السلام دنیا کے اندر کیوں آئے کس وجہ تو آئے اور انہوں کی حکم دیتا گیا اور میرے پیغمبر نے دنیا کے اندر آ کے کنج کنج دیا جہالتاں ختم کیتا اللہ والو میں انشاءاللہ آج دو بیماریاں دا ذکر تساں حضرات دے سامنے کراں گا کہ جڑیاں دو بیماریاں نو آ کے میرے اور تساں دے پیغمبر نے ختم فرمایا انہاں دو بیماریاں دا ذکر انشاءاللہ اج دے جمعے دے اندر ہوئے گا
اللہ پاک نے آقا علیہ السلام نو میرے بھائیو انہاں دو بیماریاں نو زیادہ تر ختم کرنے واسطے دنیا دے اندر مبعوث فرمایا۔ یہی آمد مصطفیٰ دا مقصد ہے، یہی پاک پیغمبر دا دنیا دے اندر آن دا مقصد، اور انہوں نے یہی منہج دی دعوت دی تھی۔ انہوں نے یہی مقام لوگوں نے سمجھان دی کوشش کی تھی۔ انشاءاللہ توجہ کرتے جانا، اللہ ذوالجلال دے قرآن دے اندروں اور پاک پیغمبر علیہ السلام دے صحیح فرامین دے اندروں انشاءاللہ اج دے کچھ واقعات، کچھ حدیثاں میں تہاڈے سامنے پیش کراں گا۔ میری دعا ہے کہ اللہ مینوں حق سچ بیان کرن دی اور سانو ساریاں نو جتوں تک میری آواز جاری ہے سانو سنا کے او دے تے عمل پیرا ہونے دی بھی توفیق عطا فرمائے۔ میرے بھائیو، اسی کلمہ پڑھے ہے محمد رسول اللہ، اس واسطے اسی آئیڈیل بنانا ہے، انگریز نو آئیڈیل نہیں بنانا، اسی آئیڈیل ان بنانا ہے کہ جندی اسا کلمہ پڑھے ہے یا جندے کو سوائے حسنات عمل کرنا ہے۔ جب تک ساڈا آئیڈیل اور ساڈی منزل آقا کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں حدیثاں رہن دیاں، اس وقت تک انشاءاللہ اسی حق تے رہاں گے۔ جنوں اسی پیغمبر دے فرامینہ تو پیچھے ہٹ گئے تے ساڈا حق ختم ہو جائے گا، اسی حق تو ہٹ کے تے باطل والے رستے دے اندر چلے جاواں گے۔ آئیے توجہ کرنا، میرے پیغمبر نے کتنا دو بیماریاں دا خاتمہ دنیا دے اندر آ کے کیتا ہے۔ توجہ کرتے جانا، اللہ دے قرآن تے غور کرنا کہ اللہ پاک نے میرے پیغمبر نو دنیا دے اندر کس وجہ تو مبعوث فرمایا۔ آئیے توجہ کرنا، الہ العالمین دا پاک قرآن اعلان کرتا پیا ہے۔ اللہ رب العالمین نے اپنے پاک قرآن دے اندر اس بات کا ذکر فرمایا ہے۔ اللہ فرماتے ہیں لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ۔ اللہ فرماتے ہیں اسی مومناں دے اُتے احسان فرمایا، اسی مومناں دے اُتے احسان کر دیتا ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے اپنے بندیاں تے کس وجہ تو احسان کیتا، کہ احسان کیتا۔ اللہ فرماتے ہیں اس بعث فیہم رسولا من انفسہم، اسی انہاں دے اندروں، انہاں دیاں جاناں دے اندروں اسی ایک پیغمبر نو مبعوث فرما دیتا ہے۔ اللہ اللہ اللہ، دنیا کائنات لوگوں میرے پیغمبر نو اللہ نے کس مقصد واسطے دنیا دے اندر مبعوث فرمایا۔ آئیے توجہ کرتے آنا، میرے پیغمبر نے دنیا دے اندر آگے لوگوں کو کتنا باتاں تو پیچھے رہن دا حکم دیتا ہے، اور کتنا باتاں دے عمل کرن دے میرے پیغمبر نے تاکید فرمائی ہے، حکم فرمایا ہے۔ اللہ فرماتے ہیں میرا پیغمبر دنیا دے اندر آیا ہے، اسی مومنہ دے اوپر احسان فرمایا ہے، اسی مومنہ دے اندر اپنے پیغمبر کو بھیجیا ہے۔ اور جدوں میرا پیغمبر دنیا دے اندر آیا ہے، آقا علیہ السلام نے سب تو پہلی دعوت، سب تو پہلی بیماری، سب تو پہلی جڑی دنیا والیاں دے اندر بیماری پائی جاتی ہے، ان کا خاتمہ میرے پیغمبر نے پہلے لمحے دے اندر کیتا۔ آقا علیہ السلام فرماتے نے او دنیا جہان دے لوگوں، قولوا لا الہ الا اللہ، اے مکے والے لا الہ الا اللہ کا اعلان کرتے ہو۔ اللہ کی ذات
دی توحید من لو پہلا خاتمہ میرے پیغمبر نے شرک دا کیتا پہلے دنیا دی اندر سب تو گندی اور غلیظ بیماری ہے او شرک میرے بھائیو آمنہ دا لال دنیا دے اندر آیا ہے سب تو پہلا آمنہ دے لال نے شرک دا خاتمہ فرمایا ہے اللہ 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 ایک آن والا آیا میرے پیغمبر دے کول آکے آدھا سونےو اجے توانو اللہ میں نبوتاں دا تاج نہیں عطا فرمایا سی اجے اللہ نے توانو اپنی پیغمبر دے پیغمبر اور اللہ پاک نے توانو اپنا نبی نہیں بنایا سی اس وقت دی گل زمانہ جاہلیت دی گل اے آمنہ دے لال جی میں ایک جاہل جیا بندہ مینوں دین اسلام دا کوئی پتہ نہیں آندا سونیا میں جی مسلمان نہیں ہویا اس طرح میں سفر دے اتے جان لگیا وا چلدیاں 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 راستے دے اندر میری عبادت دا ٹائم ہویا میں اپنے رب نو لبنا شروع کر دیتا میں رب لبدا پیا وا اپنی ساری سواری اور اپنا سارا سامان چھان ماریا پر مینوں اپنا رب نہیں لبیا آمنہ دے لال جی مینوں جدوں رب نہ لبیا میں پریشان ہو گیا مینوں میرا بت نہ لبیا مینوں میرا معبود نہ لبیا جدوں میں پریشان ہویا اپنے توشے دان دے اندر ہاتھ ماریا اوتھے بھی مینوں رب نظر نہیں آیا آمنہ دے لال جی میں اسی کشمکش دے اندر میری سواری نے پیشاب کرنا شروع کر دیتا پیشاب کر دی گئی ہے اور زمین گلی ہو گئی ہے اس زمین گلی مٹی نو میں گدیا اس رام نو پیڑا نما بنا کے اوندا رب بنایا اوندا چھوٹا جہا بت بنایا اللہ اللہ استغفر اللہ لا حول ولا قوت الا باللہ اے آندا سونےو میں اوندا رب بنا کے اپنے سامنے کھڑا کر لیا اور میں اونਦੀ پوجا کرنی شروع کر دی تھی اونਦੇ سامنے اپنیاں نیازاں اونਦੇ سامنے اپنیاں نظراں اونਦੇ سامنے اپنیاں حاجتاں میں رکھنیاں شروع کر دیتیاں نے آمنہ دے لال جی گھر دے اندروں اپنا رب میں بھول آیا وا ایتھے ارجنٹ میں رب بنا کے اونਦੀਆਂ عبادتاں کیتیاں اس رب نو میں پھر ایتھے ہی سٹیا اپنی سواری نو لے کے میں کے چلا گیا اس طرح دی جہالت میرے بھائیو میرے پیغمبر دے آن تو پہلا اس طرح لوگوں دے اندر جہالت ہو چکی ہے ایک آن والا دوسرا آیا آندا اللہ دے نبی جی اے سونیا محبوبا اے آمنہ دے لال میں اس طرح اللہ نے مینوں بڑا مال زر عطا فرمایا اس طرح ایک وقت ایسا آیا میں اپنے رب نو بڑھانا شروع کر دیتا پورے مکے دے اندر میں آتا سا میرا رب جیڑا ہوئے مینوں الگ نظر آئے میرا رب جیڑا ہوئے سارے نالوں علیحدہ شناخت رکھدا ہوئے سارے نالوں علیحدہ آئیڈینٹیفیکیشن رکھدا ہوئے میرا رب اس طرح دا ہوئے یہ آندا سونےو میں کھجوراں لئیاں میں چھوارے جائے میں دیسی گھی لیا انہاں ساریاں نو ملا کے انہاں دا حلوہ تیار کیتا جدوں حلوہ تیار ہو گیا سونےو انہاں دا میں رب بنانا شروع کر دیتا بناندیاں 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 اتنا بڑا رب بنا کے اس طرح میں ایک جگہ تے انہوں کھڑا کر دیتا اندے سامنے اپنیاں نظراں اندے سامنے اپنیاں نیازاں اندے سامنے اپنیاں میں مشکلاں رکھدا وا اندے سامنے اپنیاں پریشانیاں رکھدا وا او سونےو
ایک وقت ایسا آیا ہے کہ جدو زمانہ جاہلیت دے اندر مکے دے اندر قحط پہ گیا، کھان واسطے کوئی چیز نہیں ملی، کدے سجے جانے آ کدے کھبے جانے آ، کھان واسطے کچھ نہیں لبیا۔ میں اس طرح کیتا، اپنے رب کو میں توڑنا شروع کر دیتا، کدے اپنے رب دی میں بہانا لینا وا، او بہانا کے کھا جانا، کدے اپنے رب دی میں لت لا لینا وا۔ اللہ اللہ اے آتا سونے ہو، ایک وقت ایسا آیا ہے، یہ سارا بت جیڑا میں کھجوراں دا چھواریاں دا تے میوے جات نوں ملا کے دیسی گھی دے اندر تیار کر کے اے رب جیڑا بنایا ہے، ایک وقت جدا آیا توڑدا میں سارا رب کھا جانا وا۔ اللہ اللہ اللہ، اور دنیا جہان دے لوگوں رب ہو نہیں ہوتا، اور جنوں بہت مشکلاں آون، اور جنوں لوگ کھا لون، اور جنوں لوگ سٹ دیون، اور جنوں لوگ اپنا مطلب کٹ کے سیڑ تے کر دیون، اور رب کون ہے؟ اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا وا، انہاں ساریاں نوں جہالت دے اندر ڈبیا ہویا لو اللہ دی ذات دا تعارف کروایا ہے، تے آمنہ دے لال نے کروایا ہے۔ آمنہ دے لال آتے نے او دنیا جہان دے لوگوں اے رب نہیں ہو سکتے، او جنہاں نوں کدے تسی کھاندے پئے ہو، او کدے تسی انہاں نوں سٹدے پئے ہو، اے گندے پیشاب تو بت بنا کے اونیاں تسی پوجا کردے ہو، اے رب نہیں ہو سکدا۔ رب کون ہے؟ یہ تسی بناندے ہو تے ختم بھی کر دیندے ہو، رب ہوئے جڑا کدے ختم نہیں ہوندا، رب ہوئے او اللہ علی کل شیء قدیر، واللہ علیم بذات الصدور، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ رب ہوئے جنوں کدے کوئی ختم نہیں کر سکدا، اور رب ہوئے جندے تے کدے پریشانیاں نہیں آندیاں، اور رب ہوئے جندے تے مشکلاں نہیں آندیاں، اور رب ہوئے جنوں کدے کوئی بندہ کوئی چیز نہیں دے سکدا، جنوں بھی دیندا او رب ہی عطا کردا ہے۔ اللہ اللہ اللہ، ایک پہلی بیماری آمنہ دے لال نے شرک دا خاتمہ فرمایا، توحید نو عام کر چھڑیا۔ اللہ اللہ اللہ، او میں صدقے تے قربان جاواں جنہاں نے میرے پیغمبر دیاں گلاں منیاں، اور جنہاں نے میرے پیغمبر دے نال اپنیاں یاریاں لائیاں نے، اور جنہاں نے میرے پیغمبر دی گل منی ہے، اللہ نے انہاں دے نام کس طرح روشن کر دیتے نے، اور چاہے وہ حبشے دا کالا بلال کیوں نہ ہوئے، اللہ ذوالجلال دی قسم ہے لوگ دنیا دے نفرت کرتے ہیں۔ بھئی آپ بلال اتنے رنگ دا کالا اتنے ہونٹ موٹے نے، اللہ اللہ یہ آتے نے آ بلال، اے بلال یار تیرا رنگ کالا تینوں دنیا دے اندر لوگ محبت نہیں کرن گے۔ اللہ اللہ اللہ، او پروانے او قرآن دے ہو میرے بلال دے نال محبتاں دنیا والیاں نے پہلے نہیں کی دیاں، اور جدو کلمہ پڑھیا وہ تو غلام سن کلمہ پڑھن تو پہلا، کلمہ پڑھن تو بعد میرے اللہ نے کی مقام عطا فرمایا، اللہ نے آزادیاں عطا فرما دیاں نے، صرف آزادیاں ہی نہیں عطا فرمائیاں، اور اے حبشے دا کالا بلال جیڑا چلدا زمین تے وے اے قدماں دی آہٹ اللہ اپنی جنت دے اندر پہنچاندے نے۔ اللہ اللہ اللہ، او پروانے او قرآن دے او اے بلال، او جن نے کلمہ پڑھیا آمنہ دے لال دا،
جڑے جڑے میرے آقا دے نال انہاں نے اپنے تعلقاں نوں مضبوط کیتا ہے، انہاں دے نام روشن ہو گئے نے۔ پہلی گل اللہ دے پیغمبر نے دنیا دے اندر آ کے توحید نوں عام کیتا ہے، شرک دا خاتمہ کیتا ہے۔ اللہ اللہ اللہ۔ دوسرا کام جڑا میرے پیغمبر نے کیتا ہے وہ کی ہے؟ آئیے توجہ کرتے جانا۔ اللہ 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 پاک نے اس بات کا اعلان فرمایا ہے، اور دنیا جہان دے لوگوں جدوں میرا پیغمبر دنیا دے اندر آیا ہے، میرے پیغمبر نے جڑا دنیا دیاں جہاناں نوں جڑوں کڈ کے سٹ دیتا ہے۔ اللہ نے میرے پیغمبر نوں اتنا علم، اتنا اللہ نے میرے پیغمبر نوں علم عطا فرمایا ہے۔ آئیے نا دوسری بیماری اور دوسری جڑی پریشانی ہے، دوسری دنیا دے اندر جڑی جہالت ہے، میرے پیغمبر آج دنیا دے اندر نہیں آئے۔ دنیا دے اندر میرے پیغمبر نو اللہ نے اجے نبوت کا تاج عطا نہیں فرمایا۔ میرے پیغمبر دے آن تو پہلا دنیا دے اندر زندگی بسر کرنے والے لوگ اپنی بیٹیاں دے نال نفرت کیتا کرتے، اپنی بیٹیاں نو بڑا حقیر سمجھیا کرتے، اپنی بیٹیاں نو اس طرح اپنے تے بوجھ سمجھیا کرتے۔ اے آمنہ دا لال جدو دنیا دے اندر آیا ہے، آمنہ دے لال تو پہلا لوگ جڑے نے بیٹیاں نو اپنے آپ دے بوجھ سمجھیا کرتے نے۔ اور جدو آمنہ دا لال دنیا دے اندر آیا ہے، انہیں آگے گیا ہے وہ دنیا جہان دے لوگوں، اور بیٹی بوجھ نہیں ہے، بیٹی تے اللہ دی رحمت ہے، کہ میرے پیغمبر نے آگے بیٹی کا مقام بیان کیتا ہے، بیٹی کا مرتبہ بیان کیتا ہے، بیٹی دی شان بیان کیتی ہے۔ اور پروانے قرآن دے میرا پیغمبر دنیا دے اندر اجے نہیں آیا۔ آقا علیہ السلام دے دنیا تو آن تو پہلا ایک صحابی ہے میرے پیغمبر کا جدا نام دیا کلبی ہے، آقا علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہوندا ہے، آندا سونےو اجے تسی دنیا دے اندر نہیں آئے سو۔ اللہ اللہ اللہ، اس طرح میری بیوی انہوں اللہ نے امید لگا دیتی ہے، ساڈے گھر دے اندر بیٹی یا بیٹا پیدا ہونے والا ہے۔ اس طرح وقت گزرتا گیا، جدوں بیٹی پیدا ہونی یا بیٹا پیدا ہونے دے قریب ہویا نا، بچہ پیدا ہونا ہون لگیا ہے، ایک دو مہینے دا فاصلہ رہ گیا ہے، او مینوں بہت لمبا سفر آن پیا ہے، میں سفر تے چلا جانا وا، تجارت واسطے میں اس علاقے میں چھڈ کے دوسرے علاقے ول چلا جانا وا۔ اللہ اللہ اللہ، او بیٹیاں والے ہو ذرا میری بات کو توجہ کے نال سماعت فرمانا۔ اے آیا میرے پیغمبر دے کول، انہیں اپنی آپ بیتیاں، انہیں اپنی گزریا ہویا وقت آمنہ دے لال نو دسنا شروع کر دیتا ہے۔ آندا سونےو میں اس طرح سفر دے اندر چلا گیا وا، مینوں سفر دے اندر بہت زیادہ وقت لگ جاندا ہے، میرے آندیاں آندیاں گھر دے اندر بیٹی پیدا ہو گئی ہے، میں گھر دے اندر آیا وا، سفر مکا کے آیا وا، 1-2 سال دا سفر ہے، وہ جدو سفر مکمل ہویا میں گھر دے اندر آنا وا، آگے میری چھوٹی جی ننی منی جی بچی ہے، مینوں ابو جی ابو جی ابو جی کہتی پھردی ہے۔ اللہ دے نبی جی میرے گھر دے اندر رونقاں لائی پھردی ہے، میرے گھر نوں انہیں اس طرح جنت دے ٹکڑیاں دا ایک ٹکڑا بنا دیتا ہے، میرے گھر دے اندر بہاراں آئیاں، او سونےو انیاں محبتاں انہاں پیار اس بچی نوں میں اپنے سینے دے نال لانا وا۔ او سونےو میریاں سفر دیاں تھکاوٹاں مک جاندیاں نے، کدے مینوں ابو جی کہہ کے آ کے میرے پیراں دے نال چپڑ جاندی ہے، کدے میرے سینے دے نال لگدی ہے۔ او پروانے قرآن دے ذرا توجہ کرتے جانا،
اس طرح لوگوں نے سال بسال ایک دعوت کا اہتمام کیتا کرتے. اس دعوت کے اندر بڑے بڑے بچوں کو بلایا جاتا ہے, بڑے بڑے سرداراں کو بلا کے مکے دے اندر ہون والے گناہاں دا ذکر کیتا جاتا ہے. پھر آگے ان کا فیصلہ کرتے ہیں اور سونیا اس دعوت کے اندر کھانے پکائے جاتے ہیں, اس دعوت کے اندر شراباں پیتیاں جاندیاں نے, اس دعوت کے اندر لوگاں دیاں بہو بیٹیاں نوں نچایا جاتا ہے. اس طرح شراب بھی پیتے ہیں, اسی لوگاں دیاں بہو بیٹیاں کا ڈانس بھی دیکھنے ہیں. اس طرح انہوں نے اس سال مینوں بھی اپنی دعوت کے اندر انوائٹ کیتا, مینوں بھی اپنی دعوت کے اندر سدیا ہے. آندا آمنا دے لال جی جدوں میں دعوت کے اندر جانا وا اجے انہاں نے مینوں دوروں ویکھے آئے, ویکھیاں ویکھدے آئے آندے نے او طیور سارے آئے, او بیٹی والا آئے آئے. سونےو اتنیاں نفرتاں بیٹیاں دیاں انہاں دے دلاں دے اندر, اتنا بغض انہاں دے دماغاں دے اندر بیٹیاں واسطے وے. اللہ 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 آتے نے آمنا دے لال جی انہاں نے مینوں طرح طرح دیاں گلاں کرنیاں شروع کر دتیاں. کوئی مینوں دیوس آندا, کوئی مینوں کس طرح دی گل کردا. آمنا دے لال جی مینوں انہاں دیاں گلاں برداشت نہیں ہوئیاں. میں دعوت تو چھڈیا, میں گھر دے اندر آیا وا, غصے دے نال اپنی ننھی منڈی بچی نوں اپنے نال لیا. آمنا دے لال جی جدوں اپنی بچی نوں میں اپنے نال لیا, اے چھوٹے جے قدم چلتی چلتی میرے نال اپنے قدماں دے اُتے قدم رکھدی چلدی جا رہی ہے. اے آندا آمنا دے لال جی اس طرح ایک بیابان علاقہ آ جاتا ہے. اس بچی نوں میں اس جنگل دے اندر اس بیابان علاقے دے اندر اپنی بچی نوں میں ایک سائڈ تے بٹھا دیتا. ایک کئی لے کے آیا وا, اس کئی دے نال میں ٹویا کڈنا شروع کر دیتا ہے. ادھروں میں ٹویا کڈدا جا رہا وا. او بیٹیاں والے ہو ذرا میری بات نوں توجہ دے نال سنیا جے. اے آندا سونےو میں ادھروں ٹویا کڈدا جا رہا وا, یہ جڑا بڑا گہرا ہوندا جا رہا ہے. جدوں میرے کپڑیاں دے اُتے مٹی پیندی ہے, اے میری بچی اپنے ننھے منے ہتھاں دے نال میرے کپڑیاں دے اُتوں مٹی صاف کردی ہے, میرے چہرے دے اُتوں پسینہ صاف کردی ہے. آمنا دے لال جی وقت گزردا گیا, جدوں اے ٹویا اے کڑا کافی گہرا ہویا ہے. اس بچی نوں میں اس ٹوئے دے اندر سٹن واسطے جدوں تیار ہویا وا, اللہ اللہ پروانے ہو قرآن دے ہو اپنے دلاں دے اُتے ہاتھ رکھ کے میری بات نوں توجہ دے نال سنیا جے. اے آندا سونےو جدوں اس بچی نوں میں اپنے ٹوئے دے اندر سٹن واسطے اس بچی دے دوویں ہاتھ پکڑے اور کڑے دے اندر سٹ دیتا, میں اتوں مٹی پا رہا وا. آمنا دے لال جی میرے دل دے اندر ذرا بھی ترس نہ آیا. آمنا دے لال جی میرا دل ذرا پتھر بنیا ہویا ہے. انہاں بڑے رشتے داراں دیاں گلاں سن سن کے او جدوں اپنی بچی نوں میں ٹوئے دے اندر سٹ دینا وا, اتوں مٹی پان لگ پینا وا. پاندیاں پاندیاں میں مٹی جدوں پایا آندی ہے ابا جی میں اج تک کدے تانوں تنگ نہیں کیتا, میں کدے تانوں نہیں ستایا. اے میرے ابو جی اگر تسی چاہتے ہو میں زندگی دے اندر کدے تواڈے سامنے نہیں آواں گی, اگر تسی چاہتے ہو میں زندگی دے اندر کدے تواڈے کولوں کوئی چیز نہیں منگاں گی. اے آندا آمنا دے لال جی میرے دل دے اندر ذرا رحم نہ آیا, میں مٹی پاندا جا رہا وا. آمنا دے لال دیاں اکھاں دے اندروں آنسو جاری ہو گئے نے. میرے پیغمبر نے رونا شروع کر دیتا ہے. او بیٹیاں والے بیٹیاں تو اس طرح نہ ستایا کرو, او بیٹیاں تے اللہ دی رحمت ہویا کردیاں نے. او بیٹیاں تے میرے اللہ او جنہیں تے زیادہ راضی ہون انہوں بیٹیاں عطا کر دیندے نے. او بیٹیاں جنوں اللہ دے
گھبرایا نہ کرو، گھبرایا نہ کرو، اے بیٹی تے اللہ دی رحمت ہویا کر دیے۔ اے آندا سونیو جدوں اس بچی نو میں گڑھے دے اندر سٹ کے مٹی پا دیا وا، مٹی پا دیا اے دے گلے تک مٹی آئی ہے، انہیں آخری گل جڑی کیتی ہے آمنہ دے نال جی، انہیں آخری گل کر کے میرے کلیجے نو چیر دیتا، میرے کلیجے دیاں پھاڑیاں پھاڑیاں کر دیاں نے۔ اے آدھی ابا جان اے دنیا ہے، اے دے تسی طاقتوارو، اے دے میں کمزور پہ لاچارا، اے دنیا ہے، اے دے تسی ظلم کر رہے ہو، دنیا دے اندر دے میں تواڈا ظلم سہ لواں گی، کل قیامت والا دن ہوئے گا، او دن تواڈیاں طاقتاں چلن گیاں، او دن تواڈیاں پاوراں چلن گیاں، کل اللہ دی عدالت لگی ہوئے گی نا، اللہ پاک دے سامنے میں اپنی انصاف منگاں گی، اپنے انصاف دا جدوں اعلان کراں گی، اللہ دی ذات تو علاوہ کوئی منصف نہیں، اللہ دی ذات تو علاوہ دنیا جہان دے اندر کوئی صحیح فیصلے کرنے والا نہیں۔ اے آندی ہے سونیا آخری وقت جڑی نے گل کیتی ہے تے بابا جی بڑے پیار دے نال انہاں نو دو موتیاں نو اپنی لڑی دے اندر پرو گئے، آندے نے بچی دیاں آخری گلاں اپنے والد دے نال کی ہویاں نے۔ اے آندی ہے جس دن روز قیامت ہوسی تے اللہ دے دربار رے، جس دن روز قیامت ہوسی اللہ دے دربار رے، ابا جی میں تہانوں ڈھونڈ لواں گی تے لے لاں گی بدن سارے، عدالت دے اندر رشوتاں نہیں چلدیاں، جڑی عدالت دے اندر لوگ رشوتاں دے کے ایک جھوٹ نو بھی سچ کروا لیندے نے، اور واحد عدالت جتے کوئی جھوٹ نو سچ نہیں کروا سکے گا، اور واحد عدالت جتے نہ وکیل وکدے نے نہ ہی اوتے جج وکدا ہے۔ دنیا دے اندر چند ٹکیاں تو میں ویکھیا ہے، وکیل بھی وک جاندے نے، جج بھی وک جاندے نے، اے اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا وا، اے او عدالت جدی عدالت جتے ایک پائی کا حساب ہوئے گا، نہ ماریا کرو حق اپنیاں بہناں دے، نہ ماریا کرو حق اپنیاں بیٹیاں دے، اللہ ذوالجلال دی قسم ہے جڑیاں بیٹیاں دے حق ماردا ہے وہ بندہ دنیا دے اندر بھی ذلیل ہو جاتا ہے، کل اللہ دی عدالت دے اندر بھی ذلیل ہو جائے گا۔ اور بیٹی دی عظمت کی ہے، میرے پیغمبر نے آ کے بیٹی کا مقام کی فرمایا ہے، اللہ دے نبی آتے نے اور دنیا جہان دے لوگوں اور جن نے دو بیٹیاں پالیاں، دو بیٹیاں پالیاں، انہاں دی پرورش کیتی ہے اچھے طریقے دے نال، انہاں نو پڑھایا لگایا، انہاں دے اخراجات برداشت کیتے نے، ایک وقت جدا آیا یہ بچیاں جوان ہو جاندیاں نے، اللہ دے نبی آتے نے جیڑا بندہ میرا امتی انہاں بیٹیاں دا رشتہ اچھی جگہ تے کرتا ہے دینی لحاظ سے نال، جیڑا اس بچی نو دنیا دے اندر بھی خوش رکھے آخرت دے اندر بھی جنت جان دا سامان بن جائے، انج دے بندے دے نال اس بچی دا نکاح کر لیندا ہے۔ آمنہ دے نال دا فرمان سنتے جانا، میرے پیغمبر فرماتے نے یہ بندہ دنیا دے اندر اپنی بچی دا خیال کردا ہے، اپنی بچیاں دی پرورش کردا ہے، ایک گل جنت دے اندر میں محمد دے نال جوئے گا مالب دنیا جاریتیں، اس طرح جنت دے اندر میرے نال گا جی میں حق دیاں دو گلانے اللہ
اللہ اللہ اور بیٹیاں نو نحوست نہ سمجھیا کر نی میری مائیں اگر تیری بہو دے گھر دے اندر بیٹی پیدا ہو جائے اپنے متے دے ہوتے تیوریاں نہ پایا کر اور تمہیں تے کسے دی بیٹی ہے نا اللہ ذوالجلال دی قسم میں اس طرح دے لوگ ویکھے نے اپنی گناہگار اکھاں دے نال جدوں ڈاکٹر دے کول جاندے نے آندے نے دسو جی ڈاکٹر صاحب بیٹا ہے یا بیٹی ہے جدوں ڈاکٹر آندا بیٹی ہے اے بے ایمان اپنے متھیاں دے اوتے وٹ پا لیندے نے او ظالمو ظالمو میرے پیغمبر اگر بیٹیاں اتنی نحوستاں ہوندیاں اگر بیٹیاں دنیا کے اندر تیرے واسطے اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا پریشانی دا باعث بندیاں ہوندیاں اللہ میرے پیغمبر نو کدے بھی بیٹیاں عطا نہ کرتا اللہ نے میرے پیغمبر نو 4 بیٹیاں دا باپ بنایا ہے اے بے ایمان ظالم اے مسلمان اینو جدوں پتہ لگدا بیٹی پیدا ہون والی ہے اے ظالم آندا ڈی این سی کروا لو اللہ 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 ڈی این سی کروا کے بچے دے 2 ٹکڑے کر دیتے جاندے نے کل ویکھنا کل مکے دے کافراں دے اندر تے تیرے اندر کی فرق رہ گیا او زندہ نو درگور کر دیندے سن او تو تے زندہ نو قتل کروا دیندے ننی جی جان نو ماں دے پیٹ دے اندر ہی 2 ٹکڑے کروا دیندے اللہ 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 او تے دنیا دے اندر بچی آندی پئی ہے اونوں آن دیو اون دے رزق دا ذمہ تو تے نہیں اٹھایا او جن دنیا دے اندر اونوں پیدا کرنا ہے پیدا کرنے والے نہیں ہوندا رزق کر دیتا ہے اور تو تے متھے دے اوتے وٹ پا لینا ظالما او جویں تو اپنی ماں دے اندروں نہیں اپنے پیو دے اندروں پیدا ہویا اور نہ نہ 2 نمبری گلاں نو آندے نے جی ماڈرن زمانہ آ گیا ہن بچیاں دی قدر نہیں بیٹیاں دی قدر ہے اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا وا جڑے بچیاں نو نحوست سمجھدے نے اپنی بیٹیاں نو کہندے نے اے دنیا دے اندر ساڈے واسطے نحوست ہے آؤ اج میرا پیغام نوٹ کر کے لے جاؤ اگر بیٹی اتنی نحوست ہوندی اللہ ذوالجلال دی قسم میرا پیغمبر دنیا دے اندر آ کے کدے بھی بیٹی دی اہمیت نو اسلام دے اندر سب تو پہلا نہ بیان کر دے میرے پیغمبر نے فرمایا عورت دا اسلام دے اندر کی میرے بھائیو اللہ دے نبی دنیا دے اندر آئے انہوں نے آ کے عورت کو اسلام دے اندر عزت دیتی ہے کیویں عورت اگر بچی ہے چھوٹی جی بچی پیدا ہوئی ہے گھر دے اندر اللہ ذوالجلال کی قسم اٹھا کے کہنا وا جڑے گھر دے اندر بچی پیدا ہوتی ہے اللہ اس بچی دے نال نال اس گھر دے اندر 10 رحمتاں دا نزول کر دیندے نے ایک روایت دے مطابق 7 رحمتاں اللہ اللہ جدوں بچی جوان ہوتی ہے اللہ دی قسم اٹھا کے کہنا اس باپ نے جدوں بچی دی شادی کر دی ہے او بچی اس باپ دے جنت جان دا سامان بن جاندی ہے اوہی بچی جدوں ماں بن جاندی ہے اللہ ذوالجلال اپنی جنت نو اس ماں دے پیراں دے قدماں دے تھلے رکھ دیندے نے او نحوست سمجھن والے اپنی بچیاں نو میرا پیغام نوٹ کر کے لے جاؤ بچیاں نو اگے رکھو انہاں نو حصے دیو گھراں دے اندروں انہاں نو حصے دیو زمیناں دے اندروں انہاں نو حصے دیو جائیداداں دے اندروں میرے پیغمبر دا فرمان ہے اور جس بندے نے اپنی بیٹیاں نو حصہ نہ دیتا اپنی بچیاں نو دنیا دے اندر اوندا حصہ نہ دیتا کل قیامت والا دن ہوئے گا اپنی بچیاں دا حصہ اپنے سر تے جا کے ٹریا پھرے گا پھر دنیا جہان دے اندر کوئی بندہ ایسا نہیں ہوئے گا جڑا اللہ دے حصے دے اندروں اس بندے کو چھڑا لے دنیا دے اندر ہی اپنا جڑا کام ہے انہوں اس طرح منصفانہ طریقے دے نال بچیاں دا حصہ بچیاں نو بیٹیاں دا حصہ بیٹیاں نو اگر بیٹیاں دا حصہ معاف کروایا
اللہ بھائیوں دے کولو پھر بھی میرے اللہ نے گل پکڑ لینا تو کون میں معاف کروانے والا اور جدوں میں ہی قرآن دے اندر بیٹی کا ایک حق رکھ دیتا بیٹی دے دو حق رکھ دیتے تو کون میں معاف کروانے والا میرے اللہ نے جدوں پڑھ لیا پھر دنیا دی کوئی طاقت ہوتے چھڑان والی نہیں ہوئے گی اللہ اللہ آئیے آخر ایک بات اور اپنی بات کو ختم کریے میرے اور تساں پیر مرشد امام الانبیاء جناب محمد رسول اللہ نے فرمایا جدوں آیا نا میرے پیغمبر دے کول آندا سونیو اس بچی نوں جدوں میں پھول دیتا اے بچی آندی ہے کل قیامت والا دن ہوئے گا اللہ دی عدالت دے اندر ابا جی میں تہاڈا گریبان پھڑ کے لے جاواں گی آکھاں گی اللہ او بندہ ہے جن دنیا دے اندر مینوں اس طرح زندہ جان لو اس طرح کوئے دے اندر سٹ کے اتوں مٹیاں پا دیتیاں اللہ میں دا کچھ نہیں گوایا اللہ میں پریشان نہیں کیتا جدوں گلا کردا جا رہا نا آمنہ دے لال روندے پے اکھاں دے اندروں آنسو بہائی جا رہے نے آندے نے دنیا جہان دے لوگوں محبت کیتا کرو اپنی بیٹیاں دے نال پیار کیتا کرو اپنی بیٹیاں دے نال شفقت کیتا کرو اپنی بیٹیاں دے نال اور میرے پیغمبر نے اپنی بیٹی نو کی پروٹوکول دیتا اور جدوں میرے پیغمبر دی بیٹی فاطمہ میرے پیغمبر دے گھر دے اندر آندی نا آمنہ دا لال جدوں آندے نا آمنہ دا لال کھڑا ہو جاتا اس طرح جدوں بیٹی دے استقبال واسطے میرے پیغمبر کھڑے ہو جاتے بیٹی آندی اپنے سینے دے نال لاندے اے اج بھی مسلمان ہے اور تیرے گھر دے اندر بیٹی آئے تو متھے تے وٹ پا لینا ہے اے آئے گی ہن 10 دن رہے گی اور اللہ ذل جلال دی قسم ہے بیٹی گھر دے اندر جدوں پیر پاندی ہے آمنہ دے لال دا چہرہ خوش ہو جایا کرتا میرے پیغمبر اپنی بیٹی نو سینے دے نال لاندے اور میں اپنی بیٹی دا متھا چوم دے آندے او دنیا دے لوگوں بیٹی نو زحمت نہ سمجھیا کرو اور بیٹی تے اللہ دی رحمت ہویا کرتی ہے میرے پیغمبر نے اسلام دے اندر جڑی بیٹی دا مقام عطا کیتا ہے اللہ نے اور میرے پیغمبر نے فرامینہ دے اندر بیٹی دا مقام کیے بیٹی کی عظمت کیے انشاءاللہ اگلے جمعے بھی اس ٹاپک تے گل ہوئے گی اللہ کو دعا ہے جو کچھ سنایا اللہ پاک قرآن تے اور محمد رسول اللہ نے فرمان تے صحیح معنی دے اندر عمل دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ